اوے رمضان نو وقت دو اللہ دی قسمے او شرک پوریو اوے کائنات دا بد نصیب انسان تے ہووے جنوں رمضان دے 29 دن ملے رمضان دے 30 دن ملے رمضان دیاں 29 راتاں ملیاں لیکن وہ کسے ایک رات بھی 29 منٹ بہ کے اپنے رب سامنے رو نہیں سکیا 29 دنوں دے اندر 30 منٹ بھی کٹ کے اپنے رب کو رو رو کے معافی نہیں مانگ سکیا کل میں نے ایک بندے نے ٹیلی فون کیتا تو میں وہ دی گل سن کے کل دا ہی حیران ہو گیا میں نے آندا شیخ صاحب میں بڑی تھوڑی بھی دعا کرنی ہوئے نا جدوں بھی میں اللہ کو دعا کرنا نا بڑا تھوڑا بھی ٹائم لگے تے کم از کم میری دعا 40-45 منٹاں دی ہوندی ہے یار میری عمر 40 سال ہو چکی ہے کسی دی عمر 45 سال ہوئے گی یار مناظرانہ گفتگو دے سن دے رہن دے ہو محققانہ گفتگو دے سن دے رہن دے ہو لیکن لوگوں تزکیہ بھی کرو طہارت بھی کرو رمضان دا استقبال بھی کرو میں رب دا واسطہ دے کے پوچھنا اگر اج مینوں موت آ جائے اگر اج تیرے تے موت آ جائے تیری 50 سالہ زندگی ایک دعا بھی ایسی ہے گی ہے جیڑی تو 50 منٹ اپنے رب دے سامنے رو رو کے اپنے رب کو التجا کیتی ہوئے اور تیری زندگی ایک بھی سجدہ 50 منٹ دا ہے اوے رفع الیدین جے نبی پاک دی سنت ہے اے آمین بالجہر جے نبی پاک دی سنت ہے جے رفع الیدین نبی پاک دی سنت ہے پوچھو میرے علماء دے کولوں کم از کم 2 گھنٹے 2.5 گھنٹے 1.5 گھنٹہ سجدے اندر پہ کے رب دے سامنے روندیاں رہنا اے بھی نبی پاک دی سنت ہے جس بندے دی تنہائی دے سجدے پاک ہو جان اور نوجوانوں رب انہوں ذلیل نہیں جے کردہ جے کاروبار دی بہتری چاندے جے سجدہ بہتر کرو جے صحت دی بہتری چاندے جے رکوع بہتر کرو رمضان دی خدمت کرو رمضان دی خدمت فرض نماز دی پابندی سعودی عرب اندر نا ایک بہت بڑے شیخ نے ابن عثیمین ایک گل بڑی سننا لیجئے کیونکہ کئی نوجوان سحری کھا کے سوندے نے 5 بجے جا کے اٹھ دینے عصر تو بعد جا کے اٹھ دینے دفعہ دف زور پڑھ لی عصر پڑھ لی اس تو بعد افطاری کر لی حضرت ابن عثیمین نے کی فرمایا ہے عثیمین رحمت اللہ علیہ فرمانے نے توجہ ایک بندہ زور دی نماز پڑھن جاندہ ہے گرمی دے اندر شدت دے اندر او دے متھے دے پسینہ آ جاندہ ہے ایک بندہ زور جماعت نہ نہیں پڑھ دا اثر جماعت نہ نہیں پڑھ دا حضرت ابن عثیمین رحمہ اللہ بیان کر دینے رات نو ترابیاں چروندہ ہے تہجد چروندہ ہے ابن عثیمین فرمان دینے اے جڑا بندہ زور جماعت نہ نہیں پڑھ دا اثر جماعت نہ نہیں پڑھ دا تہجد دے اندر یا ترابی دے اندر روندہ ہے اے دے ہزاراں آنسو ایک پاسے تے جڑا زور دی نماز پڑھ دا ہے او دے متھے تے جڑا پسینے دا قطرہ آ جاندہ ہے او پسینے دا قطرہ ایک پاسے اے دے ہزاراں آنسو بھی اس فرض نماز دی وجہ تو جڑا ہے دے متھے تے ایک قطرہ پسینے دا آیا ہے 1000 آنسو بھی ہے دے ایک پسینے دے قطرے دا مقابلہ نہیں کر سکتے لوگو عزم بالجزم کرو رمضان المبارک دے اندر فرائض دی پابندی لیکن اللہ جاندہ جے ادھر بیکھے ہو ہونے نوجوانہ جو حیاء ہی نہیں رہ گیا میں تو آڑی گال نہیں کردہ کئی نوجوان بازار چو نگے نا کوئی داڑی آڑا کوئی مولوی صاحب اللہ دی قسمی انہوں نے وخا وخا کے پیپسی پیندے نے وخا وخا کے بوتل پیندے نے پھر رب دی زمین تے آکڑنا ہے نبی پاک نو اکھاں وخانا ہے بدبختہ ہے تے نبی پاک نو اکھاں وخان دے قابل تو گل کر دیتی ہے تو نبی پاک دی شریعت نو ٹھکرا دیتا ہے جے تو بے روزے بند کمرے اندر بے کے برباد کر لے اپنی زندگی کم از کم اللہ دی زمین تے چھاتی تے کھڑیاں ہو کے اللہ لے اعلان نبی پاک دی تے اللہ پاک دی شریعت دا مذاق نہ اڑا چونکا چرستی اندر کھلے عام کھانا رمضان المبارک دی اندر اے بے حمیتی ہے بے غیرتی ہے اور اسلام دی حد درجہ ذلت دے برابر ہے رمضان مہمانے دی عزت کرو اینو ذلیل نہ کرو چونکا چرستی اندر اور میرے دوستوں میرے ساتھیوں دیکھو نا ساڑھے گھر پرونا آئے نا کوئی کڑی لے کے ہوندہ ہے کوئی پرفیوم لے کے ہوندہ ہے کوئی سوٹ لے کے ہوندہ ہے تے رمضان دے مہینے تو قربان نہ جائیے اے مہمان ہر سال ہوندہ ہے اللہ کو رحمت لے کے ہوندہ ہے برکت لے کے ہوندہ ہے تے اللہ دی جنت لے کے ہوندہ ہے کیسا قیمتی مہمان کیسا مخلص مہمان ماہ رمضان
اللہ دے کولوں رحمت لے کے آیا ہے, جنت لے کے آیا ہے, برکت لے کے آیا ہے. حضرات میں تواڈے کو ایک سوال کرنا چاہنا, او لوگوں رمضان دی خدمت کرو. کئی بندے بیٹھے ہونے نے کسے کول باپ نہیں, میری ساری تقریر بھول جائے میرا جملہ یاد رکھیو, کسے کول باپ نہیں, کسے کول ماں نہیں, تے تانوں کسے عالم نے مسئلہ نہیں دسیا کہ نبی پاک فرماندے نے رمضان دی پہلی رات تو لے کے آخری رات تک ساریاں راتاں اللہ پاک کئی بندیاں نو جہنم دی اگ تو آزاد کر دیندے نے. کدی بھی تو رات نو اٹھ کے اپنے باپ لی دعا کیتی ہوئے, میرے اللہ میرا باپ فوت ہو گیا ہے, تے تیرے نبی پاک علیہ السلام نے فرمایا ہے ہر رات تسی لوگاں دیاں گردناں جہنم تو آزاد کر دے. اللہ میرے باپ دی گردن نو جہنم تو آزاد کر دے, میری ماں دی گردن نو جہنم تو آزاد کر دے. جس ماں نے پالے ہے, جس ماں نے تینو جوان کیتا ہے, وہ انہاں راتاں چ اٹھ کے اے لازمی دعا کریا کر. میں حیران ہو گیا کہ نوجوان دی گل سن کے آندا جی میں تے 15 منٹ 10 منٹ اللہ نو یہی کہندا رہنا, یا اللہ میرے فوت ہونے والے باپ دی گردن نو جہنم تو آزاد کر دے, اللہ آزاد کر دے, اللہ آزاد کر دے. تیرے نبی پاک نے فرمایا آزادی جاری ہے. کڈا بدبخت و نوجوان ہے, اس ماں باپ واسطے کڈی محرومی ہے جنہ دے بچے رمضان دے مہینے اندر بھی چوکاں دے اندر چرستیاں دے اندر رل گئے اور انہاں نے اللہ دے گھراں نو بے آباد کر دیتا. قسم رب دی نماز تراویح بھی تماشا بن گئی ہے. کئی نوجوان پیچھے بیٹھ کے گلاں کردے رہندے نے, جدوں امام رکوع جاندا ہے نال فور رکوع ٹر جاندے نے. اے جے بربادی, اے جے ذلت, جنہیں نہ رب دے گھر دا حیا کیتا ہے, نہ رمضان دا حیا کیتا ہے, نہ قرآن دا حیا کیتا ہے, نہ مصلی تے امام دا حیا کیتا ہے. حضرات عزیز وقار استقبال رمضان دے حوالے دے نال میں 4 گلاں کرنیاں چاہنا, 3 گلاں میں اللہ دی توفیق نال مکمل کر چکے ہاں. اوے لوگو چاہو چاہی روزے رکھو, خوشی نہ روزے رکھو, شکر نہ روزے رکھو. تے دوسری گل اے وے رمضان دے اون تو پہلے اپنے دل دی صفائی کرو. جے جا کے معافی نہیں نہ مانگ سکدے, گل سنو اے دھیان نال, جے جا کے معافی نہیں نہ مانگ سکدے تے کم از کم بیٹھے ہی اپنے دل صاف کر لو. بہتر تے وے جا کے معافی تلافی کرو. جے جا کے معافی تلافی نہیں نہ کر سکدے تے کردار کشی کرنی چھڑ دیو, لوگاں دے گناہ رڑکنے چھڑ دیو, ہلڑ بازی چھڑ دیو. اللہ دی قسم مذاق نے بیڑا غرق کر دیتا ہے. جیڑا بندہ گل تے مذاق کردا ہے نا, جنہ خطرناک کینسر اس بندے نو ہو گیا ہے. میں کہنا خون دا کینسر اتنا خطرناک نہیں جنوں مذاق دا کینسر ہو جائے. بزرگ دی گل دا مذاق, جوان دی گل دا مذاق, مولوی دی گل دا مذاق, ہلڑ بازی, کردار کشی جڑا نوجوان کردا ہے, اللہ دی قسم مینوں ڈر ہے کتے مرن لگا کفر دی موت نہ مر جائے. بڑے نوجوان گالاں کڈدے مر گئے, بڑے نوجوان ہائے ہائے کردے مر گئے. اج تو کسے دی داڑھی دا مذاق اڑانا ہے نا تے 4 بندیاں چ ہلڑ بازی کرنا ہے, آخر تیرے رب نے بھی تیرنا حساب برابر کرنا ہے. لوگو اے جوانی, اے طاقت, اے دولت, اے چوتر, اے خزانے اللہ پاک نے اس واسطے نہیں دیتے اسی کسے دی تذلیل کریے, کسے دی تحقیر کریے, اور پھر رمضان دی اندر صفائی کرو, عاجزی انکساری پیدا کرو. جدن جنازہ اٹھے او دن ہر بندہ کہے اے ہو جا نمازی کوئی نہیں, ایس نوجوان ورگا با کردار کوئی نہیں, اے دے ورگا مہمان نواز کوئی نہیں. مہمان آئے دے گھراں دی صفائی کری دی ہے نا جی, تے رمضان نالوں بڑا مہمان کڑا, دلاں دی صفائی کرو. اور تیسری گل ہے او دی خدمت کرو, بند کمریاں چ اللہ سامنے رہو, کم از کم ایک واری قرآن پاک لازمی ختم کرو. گل سن لو میری, یا قرآن میرے ہاتھ وچ جے, چلو میں بد نصیب نہیں کہندا, میں لانتی نہیں کہندا, میں کوئی فتوی نہیں لاؤندا, جیڑا رمضان چ بھی ایک دفعہ قرآن مکمل ناظرہ نہیں پڑھدا, اللہ دی قسم کائنات دا سب تو بڑا محروم انسان ہے. جنوں رمضان اندر بھی ایک دفعہ بھی قرآن مکمل پڑھن دا شرف حاصل نہیں ہویا. کی خیال ہے انشاءاللہ رمضان چ ایک واری قرآن مکمل کرو گے؟ ہاتھ کھڑا کرو. ہاں کیڑا کرے گا, میں ایک دعا کراں کہ کئیاں دیاں باواں نہیں ہیگیاں نال, ہاتھ چکو ایک دعا کراں. یا اللہ جنہیں دلوں کے وعدہ کر لیا انہاں نوں کعبۃ اللہ دے سامنے بیٹھ کے قرآن پڑھن دی توفیق دے دے.
اللہ انہوں مسجد نبوی چ بیٹھ کے قرآن پڑھن دی توفیق دے دے۔ آئیے آخری گل کر کے میں اپنی بات نو ختم کراں۔ ان اللہ بالناس لرؤوف الرحیم، تہاڈا اللہ بندیاں نال پیار بڑا کردا ہے، محبت بڑی کردا ہے، رحمت بڑی کردا ہے۔ رمضان دا استقبال کرو خوشی دے نال، رمضان دا استقبال کرو دل دی صفائی دے نال، رمضان دی خدمت کرو، فرض نمازاں پڑھو، روزے رکھو، قیام کرو، مسجد وقار دا خیال کرو، چھپ چھپ کے سارے نیک اعمال کرو۔ آئیے لوگو جڑی میں آخری گل کرنی چاہنا، چائیں روزے بھی رکھو، دل دی صفائی بھی کرو، تیسرا کام رمضان مہمان دی خدمت بھی کرو، چوتھی گل میں کرنی چاہنا جوانوں بزرگوں، میں اللہ دا واسطہ دے کے پیغام دینا، اس رمضان نو اپنی زندگی دا آخری رمضان سمجھ کے گزارو۔ شاید میرے مجمع کوئی بندہ ہوئے کہ پچھلے سال انہیں اپنی ماں دی ہتھاں دی پکی سحری کھادی سی، اج گھر چ ماں نظر آوندی، باپ نظر آوندا، کسے کول بھرا نہیں، کسے کول بھین نہیں۔ او لوگو سدا ایتھے نہیں بیٹھیا رہنا، جے اگلی حیاتی دا سامان کیتا، بڑا اپنے اوپر تو احسان کیتا، جے اگلی حیاتی دا سامان کیتا، بڑا اپنے اوپر تو احسان کیتا، او بدانو نہیں نیکوکارانو ملنی، نبی پاک دیتا بیدارانو ملنی۔ میں نے آج ایک بندہ کہندا سی شیخ صاحب میں کاری نہیں تے میری زبان نہیں چل دی، میں نے کوئی پڑھائی دسو۔ میں کیا ایک پڑھائی سائیکل چلاؤندا، موٹر سائیکل چلاؤندا، رمضان چ اپنی دکان تے بیٹھا ایک پڑھائی پڑھدا رہی۔ میں تینوں پورے دعوے نہ کہنا وڈے تو وڈا مفتی تے وڈے تو وڈا عالم بھی رمضان اندر نیکیاں تو تیر تو اگے نہیں ود سکدا۔ پڑھائی میں تو انہوں تحفے ہی دے دینا، 4 جملے نے یاد کر لو، چل دے پھر دے رمضان چ پڑھو، سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر، سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ اور لوگو میں جوش خطاب چ گل نہیں کر رہا، سورۃ الفاتحہ تو لے کے والناس دی سین تک قرآن دے 30 پاریاں دا خلاصہ جے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ نبی علیہ الصلوۃ والسلام دیاں ہزاراں حدیثاں دا خلاصہ سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ سبحان اللہ دا کی معنی ہے؟ اللہ تیری ذات بھی پاک ہے، اللہ تیری بات بھی پاک ہے، تے اللہ تیرا فیصلہ بھی پاک ہے۔ یار الحمدللہ دا کی معنی ہے؟ اے تواڈے دل دے جذبات نے گل سنیو، بندہ کہندا اللہ 15 سال ہو گئے نے پتر منگ دیاں، مینوں بیٹا نہیں نہ دتا، 15 سال ہو گئے نے صحت منگ دیاں، اللہ مینوں صحت نہیں نہ دتی، اینے سال ہو گئے نے دعاواں کرنا، اللہ میرے کو کاروبار کوئی نہیں، کو کاروبار دے دے نہیں نہ دیتا، الحمدللہ اللہ تو کچھ بھی نہیں دیتا، میرا گلا کوئی نہیں، میں پھر بھی تیریاں تعریفاں کرنا، میں پھر بھی اللہ تیریاں حمداں کرنا، لا الہ الا اللہ، اللہ میری چاہت بھی تو ہے، میرا پیار بھی تو ہے، میرا الہ بھی تو ہے تے میرا معبود بھی تو ہے، اللہ اکبر، اللہ تیری ذات بھی بڑی ہے، تیری بات بھی بڑی ہے تے تیرا فیصلہ بھی بڑا ہے۔ شرک وردے باسیو رمضان اندر لکھاں دی تعداد چ پڑھیا جے، اللہ دی قسم رب گناہ بھی معاف کرے گا، اللہ اپنے فرشتیاں ہی تہاڈا ذکر بھی کرے گا، اللہ تانوں برکت بھی عطا کرے گا، تے جیڑا کہندا میں حافظ قرآن تے ڈاکاری قرآن نہیں، چلدا پھردا پڑھدا رہ، اینا اجر و ثواب نبی پاک نے بیان فرمایا ہے۔ میں تے حدیث اندر پڑھیا ہے، حضرت ابو طالب دی بیٹی ام ہانی رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک نو آندیاں نے اللہ دے نبی عمر میری بہت زیادہ ہو گئی ہے، ہن زیادہ نفل نہیں پڑھے جاندے، ہن زیادہ تلاوت نہیں کیتی جاندی، ہن زیادہ عبادت نہیں کیتی جاندی، اللہ دے نبی مینوں کوئی پڑھائی دس دیو میں بیٹھی بیٹھی پڑھیا کراں، تے نبی پاک نے فرمایا پڑھیا کر سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ اللہ دے نبی فائدہ کی ہوئے گا؟ سنو لوگو میں صحیح حدیث پڑھدا جے پیا، حوالے دا ذمہ دار جے، نبی پاک نے فرمایا ام ہانی 100 بری سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر پڑھنا تیرا کام ہے،
اللہ پاک ایک بندہ اللہ دے رستے اندر 100 گھوڑے صدقہ خیرات کرے، ایک بندہ 100 اونٹ صدقہ خیرات کرے، ایک بندہ 100 غلاماں نو آزاد کرے، ایک بندہ 100 وری پڑھے، جن نے اے کچھ اللہ دے رستے جو صدقہ کیتا ہے، اس پڑھن والے دا اجر بھی زیادہ ہے، درجہ بھی زیادہ ہے، تے جنت دے اندر رتبہ بھی زیادہ ہے۔ فرمایا جدو بندہ 100 وری پڑھدا ہے، زمین تو لے کے آسمان تک دی ساری فضا اجر و ثواب نہ مالا مال ہو جاندی ہے۔ لو یار گل سنو، 100 گز رسا سرے تے گنڈ، اگر کوئی بندہ تانوں یہ گل کہے نا کہ میں بے اولاد ہاں، ادھر گل سنو یار میری، لوگاں دی چھلیاں تو جان چھڈاؤ، کڑیاں تو جان چھڈاؤ۔ میں چند دن پہلے ایک پٹرول پمپ تو تیل پوایا، اس منڈے نے نا کڑا پایا سی، اور میں کہا کڑا کیوں پایا ہے؟ تو مجھے پتا کی آندا ہے، مولوی صاحب اس کڑے دی وجہ تو لگا پھرنا۔ اللہ دی قسم تسی ہس دے ہو، میرا کلیجہ پھٹ دا، چنگا بلا ہٹا کٹا نوجوان آندا مولوی اس کڑے دی وجہ تو لگا پھرنا۔ اور جیڑا بندہ کہے میں کڑے دی وجہ تو لگا پھرنا، میں شرک پور دے چوک اندر سوال کرنا، انہیں قرآن دے 30 پاریاں دا کی حیا کیتا ہے، انہیں نبی پاک دا کی حیا کیتا ہے، اور انہیں نبی پاک دی شریعت دا کی حیا کیتا ہے۔ کڑیاں دی پوجا، چھلیاں دی پوجا، چھتراں دی پوجا۔ اور ساڈے ایک کھوتی ریڑھی والا ہے، وہ میں ایک دن دی کھوتی ریڑھی ویکھی، انہیں چھتر بنیا، میں کہا چھتر کیوں بنیا؟ آندا نظرے بد نہیں لگدی۔ میں کہا تو 80 لاکھ دی پراڈو تے بیٹھا بیٹھا تو کھوتی ریڑھی دیا تے نظرے بات تینوں کی لگنی ہے؟ گندیاں کالیاں ٹاکیاں پوچھ دے جے، 45 لاکھ دی گڈی لے کے کالے رنگ دی ٹاکی بننی ہے۔ لوگو اہل حدیثاں دی دعوت سنو، اہل حدیثاں دا مسلک سنو، اہل حدیثاں دا منہج سنو۔ جاؤ میں بات دعوے نہ کہہ رہا جے، جیڑا بے اولاد میری گل سن رہے ہیں نا، سائیکل چلاندا، موٹر سائیکل چلاندا، دکان تے بیٹھا پڑھیا کر سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ اللہ دی وجہ تو پت دیندا جے، اللہ دی وجہ تو رزق دیندا جے۔ او بیمارو جیڑا بندہ ایک کثرت نہ پڑے، اللہ دی وجہ تو شفا بھی عطا کردا جے۔ یار گل سنو ہاں میری، آج جنے ماشاءاللہ بیٹھے ہو، ایک باری ذرا میں وظیفہ پڑھ کے سناؤ ہاں، سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ، آواز نہیں آئی، واللہ اے جے توحید دا خلاصہ۔ لوگاں نو اس ذکر تے لاؤ، وظیفے تے لاؤ۔ جیڑا بندہ بند گلی اندر بھی کھڑا ہوئے کہے مینوں کوئی رستہ نہیں نظر آ رہا، اور رمضان دے اندر چلدا پھردا، ادھر ویکھو مینوں لوگ آندے نے جی دعاواں نہیں قبول ہوندیاں، دھیان کریو، دعا منگڑی ہوئے نا، الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین، پھر درود شریف پڑھ لو، توجہ رکھیو، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید، بولو اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک، ادھر ویکھیو، اس تو بعد کو 1000 وری پڑھو ہاں، سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر، سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر، سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ یار ایمانداری نہ کوئی ایک بندہ ہاتھ کھڑا کر کے کہے راسک صاحب جدو میں رب کو نٹ کے دعا کرنا، کم از کم میں کلمہ 1000 دفعہ پڑھنا، میں 500 دفعہ پڑھنا، میں 300 دفعہ پڑھنا۔ رب تے اعتراض تے کر دیو دعاواں قبول نہیں ہوندیاں، اے نہ کہو دعاواں قبول نہیں ہوندیاں۔ سانو دعا کرن دا چج ہی نہیں، سانو کھیڑے پہن دا چج ہی نہیں، منگن دا چج ہی نہیں، سانو کسے نے سلیقہ ہی نہیں دسیا۔ جاؤ تاک راتاں دے اندر، جاؤ جفت راتاں دے اندر، اور جاؤ رمضان دی پہلی رات تو شروع کرو تے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر رو رو کے پڑھو، رج رج کے پڑھو۔ اللہ فرماندے نے بندیا اے پڑھائی پڑھ کے منگنا تیرا کام ہے، میں اپنی رحمت دے نال تیری زندگی دی مٹی نو بھی سونا بنا دیاں گا۔ ان اللہ بالناس لرؤوف الرحیم،
चार गल्लां मैं बयान कर चुकिया। सब तो पहली गल है वे लोगो चाओ चाई रमजान का इस्तकबाल करो। ते दूसरे नंबर ते सफाई करनी है। उची बोलो की करना है? सीने नू पाक करो, दिल नू पाक करो, ओए लोगो तहारत हासिल करो। ओए कम से कम यार गल सुनो, ओ बंदा कादा इंसान है जिहड़ा बाप नू ही दुख दे रहा? तैनू दे हुक्म सी चिड़ी नू दुख नहीं देना। ओ मुसलमानो, ओ अपने बच्चियां नू एहसास दिलाओ तुसी मुसलमान जे। ओ तुसी कंजरां दी कौम नहीं जे, ओ यहूदियां दी कौम नहीं जे, ओ साइयां दी नस्ल नहीं जे, ओ तुसी मुसलमानां दे बच्चे जे। अल्लाह दी कसम अपने जवानां नू एहसास दिलाओ। नौजवान नस्ल च एहसास खत्म हो गया। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा अपने बच्चियां नू एहसास दिलांदे सन, उन्हां नू खिलौने देंदे सन। अगर उन्हां नू रोज़ा लगदा सी खिलौने दे नाल बच्चे खेलदे रहिंदे। की मतलब है कि 15 साल का जवान बच्चा रोजा ना रखे? की मतलब है कि 16 साल 13 साल का बच्चा रोजा ना रखे? अपने बच्चियां नू एहसास दिला के जाओ असी मुसलमानां दी नस्ल हां। तहारत हासिल करो, दिल दिमाग अपनी सोच पाक करो। और तीसरे नंबर ते रमजान दी खिदमत करनी है। उची बोलो की करना है? फिर बोलो की करना है? नमाजा शौक ना पढ़ो, नफलो नवाफल पढ़ो, रोजा शौक ना पढ़ो, कुरान दी तिलावत करो, सदका करो। सदका जेड़ा बंदा रमजान चल्ला दे रस्ते च देंदा है ना, अल्लाह 11 महीने उस बंदे दी कंड नहीं लगन देंदा। तुसी मैनू पूछो ना मौलवी रासख, किताबां लिख दियां तेरे 20 साल गुजर गए ने, मदरसे पढ़ांदियां तेरे 20 साल गुजर गए ने, तकरीरां करदियां तेरे 20 साल गुजर गए ने। मैनू को राज दी गल अज दे के जा, रब मैनू किनारे लाए। लो लोगो एक अमल पल्ले बन लो, लोक लोक के रब दे रस्ते च देंदे रहा करो, भावें रुपया ही देंदे रहा करो। अल्लाह आए अजाब टाल के रहमतां दे सारे दरवाजे ही खोल दिंदा जे। रब दे रस्ते च देंदे रहो। तुहानू किने कहा लाखां रुपया देना? 1 रुपया दियो। इन्नल्लाह बिन्नास लरऊफुर रहीम। नबी पाक फरमांदे ने एक माड़ा जिहा बंदा अल्लाह दे रस्ते च 1 रुपया देंदा है, अल्लाह कहंदे ने तू रुपया नहीं दिता, अल्लाह अपने बंदे दे रुपये नू भी लख बना के ते अजरो सवाब अता कर देंदे ने। एक गरीबड़ा जिहा बंदा अल्लाह दे रस्ते च एक खजूर देंदा रोजेदार नू। आखिरी गल्लां सुन लो, एक रोजेदार नू खजूर देंदा है, अल्लाह पाक उहदी खजूर नू वड्डियां करदे रहिंदे ने, वड्डियां करदे रहिंदे ने। ते जदों ओद पहाड़ दे बराबर हो जांदी है, ओ शरक कुड़ियो किड्डा प्यारा रब जे। अल्लाह कहंदे ने फरिश्तियों इहदे नामा अमाल च लिख दो, मेरे बंदे ने मेरे रस्ते अंदर खजूर नहीं दिती, मेरे गरीब बंदे ने मेरे रस्ते अंदर ओद पहाड़ ही दे दिता है। लोग मजाक उड़ाउंदे ने, रब बड़ी कदर करदा है। कदी नहीं अफतारी कलियां करनी पूरे महीने अंदर, किसे दोस्त नू किसे साथी नू बुलाओ, रमजान दी खिदमत करो। और चौथी गल वे, हो सकता है अगले साल रमजान आए तो असी दुनिया ते मौजूद। बड़े बड़े दुनिया तो टुर गए, बड़े बड़े दुनिया तो टुर गए। जिंदगी के हैं 2 जहां, एक वो जहां एक ये जहां, इन 2 जहां के दरमियां एक सांस का है फासला। घर चल रहा है तो ये जहां, घर रुक गया तो फिर वो जहां। इको यारी कल्ले रब वाली, बाकी यारियां सब खवारियां ने। जिन्हां रब दियां यारियां छड़ दित्तियां, उन्हां जितियां बाजियां भी हारियां ने। जो कुछ लिखिया है विच नसीब साडे, ओही तू लेना ओही मैं लेना। मेरियां तेरियां आकड़ां किस कारे, तू भी ढह पैना ते मैं भी ढह पैना। सद्दा आया ते बुकला मार टुरना, ना कुछ तू लेना ना कुछ मैं लेना। जो गुजरेगी सो जान अपनी ते, ओही तू सहना ओही मैं सहना। और जवानों मेरी एक गल सुनिया जे, मैं तकरीबन रोजाना नहीं तो अगले दिन जनाजा जरूर पढ़ाना। अज भी मैं एक कबर ते जनाजा पढ़ा के आया। बड़ा नेक इंसान सी, उन्हां दा नाम सी कारी मोहम्मद असलम साहब। हदीस दी बड़ी गैरत सी, उस बंदे ने मस्जिदां बड़ियां बनाईयां। दुआ करो अल्लाह उहदी कबर नूर ना भर दे। 5 मिनट जनाजा मेरे को लेट हो जाए ना, आ गल सुन लियो ध्यान नाल। लोग इंज घड़ियां कट कट के वहांदे ने, पता की आंदे ने, रासक साहब जनाजा खड़ा करो, असी दुकान छड़ के आए, असी दुकान ते जाना है। जिन्ना यारा ना जराने पालदा रहा, चज ना तेरा जनाजा भी नहीं होना पढ़ना। गूंगे बन के खलोते रहिंदे जे, गूंगे बन के किसी नूं जनाजे दी दुआ नहीं जे आउंदी।
ਇੰਨੀ ਕੁ ਗਫਲਤ ਨਾਲ ਲੈ ਕੇ ਜਾਓ, ਇੰਨਾ ਕੁ ਭਾਰ ਨਾਲ ਲੈ ਕੇ ਜਾਓ। ਕਾਲੀ ਰਾਤ ਜੇ ਤੇ ਕਬਰ ਦੀ ਰਾਤ ਜੇ, ਜਿੰਨਾ ਕੁਝ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰ ਸਕਦੇ ਹੋ। ਓਏ ਲੋग ते बाप दी कबर ते नहीं जाते, ओए लोग ते मां दी कबर ते नहीं जाते। जो कुछ लिखे है बिच नसीब साडे, ओही तू लैना ओही मैं लैना। मेरियां तेरियां आकड़ा किस कारे, तू भी टह पैना ते मैं भी टह पैना। सदा आया ते बुकला मार टुरना, ना कुछ तू लैना ना कुछ मैं लैना। जो गुजरेगी सो जान अपनी ते, ओही तू सहना ओही मैं सहना। मेरा तेरा मुसाफरा की झगड़ा, ना तू रहना ना मैं रहना। अल्लाह जे रमज़ान आ रहा है, अल्लाह रमज़ान आ रहा है, अल्लाह अपनी रहमत दे नाल सानू इहदा इस्तकबाल करन दी तौफीक अता फरमाए। भाई मुबारक होए, माशाअल्लाह हज़रत शाह साहब तशरीफ ले आ चुके ने। 5 तो 10 मिनट तक उन्हें स्टेज पर आ जाना है। मैं चाहना जेडे 9 खेज खतीब ने साडे शागिर्द ने, मौलाना मुहम्मद वकास शिराजी साहब, तुसीं इन्हां दा भी खिताब सुनो इंशाअल्लाह बिला ताखीर। हुण तशरीफ लिआंदे ने हज़रत मौलाना मुहम्मद वकास शिराजी साहब हाफिज़हुल्लाह ताला।